حضور دی بارگاہ جی یا سیدی یا رسول اللہ سونیا تلوار ٹوٹ گئی ہے صلی اللہ علیہ وسلم اے مازاغ دے کاجل والیا خدا دی خدائی دے لاڑیا سونیا تلوار ٹوٹ گئی ہے تیرے دشمناں نال لڑ رہا سا حق و باطل دی لڑائی دے اندر کافراں دا کلا کما کردیاں تلوار ٹوٹ گئی ہے میرے سونیا من مونیا میرے سونیا من مو سرکار دی نات سب پڑھیے میرے سونیا آواز بلند مقدر والا آکھے گا میرے سونیا من مونیا میرے میرا تن بدن تیرے واسطے میرے سونیا من مو میرا تن بدن تیرے واسطے میری سوچ وچ تیرے تذکرے میری محبت نہ پڑھو میری سوچ وچ تیرے تذکرے میری سوچ وچ میرا ہر سخن تیرے واسطے میرے سونیا من مو میرا چین تو قرار تو میری شان میں وقار تو میری شان میں تو آقا تیرے دشمناں نال دشمنی تیرے دشمن ہاں تیرے دشمناں نال دشمنی میرا ہر سجن تیرے واسطے میرے سونیا ہاں پڑھیے میرے سونیا من مونیا میرے سونیا من مونیا میرا تن بدن تیرے واسطے میری سوچ وچ تیرے تذکرے میری سوچ وچ تیرے ختم نبوت دا تاجدار رب دا یار جنہ سینہ وچ وسدا آکھو میری سوچ وچ تیرے تذکرے میری اے میرا ہر سخن تیرے واسطے میرے سونیا تو ہی ختم نبوت دا ہے
نبوت دا ہے بادشاہ اعزاز رب تینو بخشیا اعزاز رب پڑھو نا سارے تو ہی ختم نبوت دا ہے بادشاہ اعزاز رب تینو بخشیا اعزاز رب تینو بخشیا میرے سونیا تیرے واسطے میرے سونیا من مو میرے سونیا من مونیا میرا تن بدن تیرے واسطے میرے نہایت ہی واجب الاحترام معزز و محتشم حاضرین و سامعین عزیز دوستو بزرگوں قابل احترام بھائیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ جل شانہ دی حمد و ثنا تو بعد علی بطحا احمد مجتبی سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے حضور درود و سلام دا ہدیہ پیش کرنے تو بعد قرآن کریم برہان رشید دے اندروں چند الفاظ تلاوت کیتے خالق کائنات دی پاک بارگاہ چ دعا گو ہاں اللہ وحدہ لا شریک ان الفاظاں دے تحت مینوں حق بیانی دی توفیق عطا فرمائے سن سنا کے اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے خالق کائنات اللہ وحدہ لا شریک قرآن کریم برہان رشید دے اندر ارشاد فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ عزیزان گرامی آج 13 رمضان المبارک ہے تو یاد رکھ لو 13 تو پہلا 12 رمضان المبارک ہے 12 رمضان المبارک بڑا اہم دن اور اس تے اگے آ رہے ہے 17 رمضان المبارک 17 رمضان المبارک دا دن او دن ہے کہ جس دن نو قرآن نے یوم الفرقان آکھیا ہے سبحان اللہ جس دن نو قرآن نے آکھیا یوم الفرقان بولو یوم الفرقان یعنی اے دن فرق کرنے والا فرق کیڑی چیز دے وچ اس دن غزوہ بدر پیش آیا مقام بدر دے اتے مسلماناں اور کافراں دی پہلی لڑائی اسلام اور کفر دی پہلی ٹکر جدے وچ کفار دا ککھ نہ رہا ستیہ ناس ہو گیا جویں کہ آج ہو رہا ہے اللہ نے کافراں نو ذلیل کر دیتا تباہ و برباد فرما دیتا مصطفیٰ دا صدقہ مصطفیٰ والیاں نو اللہ کریم نے فتح اور نصرت کامیابی عطا فرمائی 17 رمضان المبارک تو یاد رکھ لو اللہ وحدہ لا شریک نے جو آیا قرآنیہ تلاوت کی تھی اس دے اندر یہ ذکر فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ قرآن کریم دا چوتھا پارہ ہے خالق کائنات نے فرمایا اور بے شک سونیا اللہ نے تہاڈی مدد کیتی اس ویلے جدو تسی بے سرو سامانی دے عالم وچ سو مطلب کی ہے قدرت والے دے فرمان دا
کہ جدو تواڈے کول جنگی آلات بھی انہیں نہیں سن، نہ انیاں تلواراں سن، نہ انہیں بھالے سن، نہ انیاں سواریاں سن، تے نہ ہی انی فوج سی، سونیا مدینے دیا تاجدارا تیرے رب نے تواڈی ادو مدد کیتی جدو تسی بے سرو سامان سو، تو فرمایا مدد اس واسطے کیتی فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ، تاکہ تسی اللہ کو لو ڈرو اور او دے شکر گزار بن کے رہو۔ یہ ہے قرآن کریم دی آیا مقدسہ دا عام فام ترجمہ۔ تو یاد رکھنا مکے وچوں رسول پاک صلی اللہ علیہ وسلم جدو ہجرت فرما کے مدینہ پاک تشریف لے آئے نا، تے آقا علیہ السلام نو کنی دیر ہوئی ہے؟ 19 مہینے ہجرت فرما کے آیا۔ کنا وقت ہویا؟ تھوڑا جا لاگے ہو نا، تو انو بولن دا اللہ توفیق دے وے، اُراں آگے ہو، اگے ہو جو اگے، پھر نصیب ہے نہ دے۔ کنے مہینے ہوئے؟ ہجرت مصطفیٰ نو ویلا ہویا 19 مہینے۔ بعض بندے بڑے جمپ لے کے باہر بول دے نے، جدو اللہ رسول دی گل آوے نا ادوں بالکل ہی اللہ رسول دے نا تے بولنا چاہیے۔ دل یاد علی بنایا ہے تعریف لئی زبان، اکھیاں بنائیاں سونے دے۔ اللہ رسول دے نا تے جڑا بندہ بولدا نہیں وہ قبر وچ بول لے گا، اتھے سائیاں بولن دینا ہی نہیں۔ تو بار کیفو عزیزان گرامی، بولن نال یہ ہوندا ہے کہ خطیب بندے نو یہ سمجھ آندی کہ میری گل نو سمجھ دے پین تے سن دے پینے، یہ نہیں قبرستان تقریر ہو رہی۔ اللہ فرماتا ہے وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ، سونیا محبوبہ اساں ادو تہاڈی مدد کیتی جدو تسی بے سرو سامان سو۔ تو حضور نو 19 مہینے ہوئے ہجرت فرما کے مدینہ پاک آیا، تے کافراں دا ایک بڑا وڈا تجارتی قافلہ جڑا مکیوں چ نکلیا، تے ابو سفیان اجے مسلمان نہیں سن ہوئے، بعد وچ حضور دا کلمہ پڑھ لیا، صحابی بن گئے، اجے مسلمان نہیں سن ہوئے۔ ایک قافلہ چلیا تے شام دیاں منڈیاں وال انہاں تجارت کیتی، تے نال اور بھی کافر موجود نے۔ تجارت کر کے جڑے لے واپس پرتن لگے نا، تے حضور دے کسے صحابی نو خبر ملی کہ اے اوہی بدنام کافر نے کہ جڑے مسلماناں نو نہ مکے سکون دا ساہ لین دیتا ہے، تے اجے تک بھی اسی مکہ چھڑ کے مدینے آ گئے ہاں، مدینہ پاک آباد ہو گئے ہاں، ہن وی جتھے انہاں دا ہاتھ پوے کلے مسلمان نو ویکھ کے نہ تنگ کردے نے، تکلیف دیندے نے، ماردے نے، پریشان کردے نے، لٹدے نے، مال و متاع بھی لے جاندے نے۔ سرکار دے صحابہ نے آپس مشورہ کیتا کیوں نہ ہوئے موقع چنگا ہے اج انہاں دا راہ روک کے انہاں نو دسیے اسلام اپنی پاور آپ رکھدا ہے، اج انہاں بے ایماناں نو روکیے تے صحیح۔ چلدی چلدی گل صحابہ تک جڑے مدینہ پاک وچ موجود سن نا انہاں تک پہنچی، تے او آئے حضور دے قدماں چ، یا سیدی یا رسول اللہ فدا کا ابی و امی، سونیا ساڈے ماپے تواڈے قدماں تو قربان جان، اسی یہ گزارش لے کے آئے ہاں کافراں دا تجارتی قافلہ جڑا شام دیاں منڈیاں چو ٹر پیا ہے، تے آ بھی ایسے راہ تے رہا ہے، سونے جے اجازت دیویں تے آج انہاں نو اسی روکیے نا، تاکہ انہاں نو پتہ لگے اسلام کمزور نہیں، اپنی پاور رکھدا ہے۔ اسلام کمزور، بولو اسلام کمزور، پر کی کریے اسلام دے سیل مین کمزور نہیں، اسلام نہیں کمزور۔ کاش کتے طاقتور ہو جان نا جنہاں نو اللہ نے اسلام دیتا ہے، ایمان دیتا ہے، رب دی قسم کفر دے پیر ہی کوئی نہیں، کفر تے شاہ ہی کوئی نہیں۔ رسول کریم علیہ السلام مسکرا پہ سرکار نے فرمایا صحابہ تہاڈا مشورہ ٹھیک ہے، ایڈا اعلان کرن دی لوڑ کوئی نہیں کہ جڑے دور دراز کما کاجاں تے گئے نے انہاں نو نہیں، جڑے ایتھے آباد نے نا انہاں اپنے پیر بھائیاں نو بلا لو تے راہ روکو، ڈکو انہاں نو۔ اور جڑے ویلے یہ گل ہوئی نا وہ کسے نہ کسے طریقے نال نہ پتہ چلیا ابو سفیان نو، تے ابو سفیان نے بندہ ٹوریا، راہ بھی دوجا اختیار کر لیا، تے مکے دے وچ بندہ چلا گیا، انہیں اونٹنی دا نک بھی کٹ لیا، آپے بھی زخمی ہو گیا، مار لیا اپنے آپ نو،
انہیں کہا جی مسلمانہ قافلے تے حملہ کر لیا ہے۔ منافقاں دا شروع تو یہی رہا ہے سلسلہ کہ گل اپنے کولو بنا کے پیدل چلا دینی۔ وہ منافق ہوندہ ہے، بے ایمان ہوندہ ہے بندہ۔ ابو سفیان نے جدو بندہ گھلیا نا تے مکے دے سرداراں نو، چودھریاں نو، کلگی والے جڑے سن وڈے وڈے، انہاں دا ہی سامان سی۔ ابو جہل، ابو لہب، عتبہ، شیبہ وغیرہ وغیرہ، امیہ بن خلف، انہاں سارے نو پتہ چلیا۔ انہوں نے کہا جی ویکھو اونٹ بھی تے میں بھی زخمی ہاں، اے جے اس چیز دا ثبوت تہاڈا قافلہ روک کے تے وہ لٹدے پے جے تہاڈا سامان۔ ابو جہل نے اعلان کرتا، انہیں کہا بھی کوئی بندہ بھی اتنے نہ رہے، سارے چلو اج دو ہاتھ کر لینے ہاں۔ قدرت والے نے آکھیا آؤ تے صحیح، تانوں بھی بڑے چر دی کھرک پئی سی، ذرا آؤ تے صحیح، مینوں بھی محمد دا رب نہ آکھیا جے تہاڈا ستیا ناس نہ کر کے وہایا۔ یہ چل پے 1000 دے قریب، 1000 تعداد انہاں دی، 1000 بندہ ہے، بڑے کڑیل جوان۔ اعلان انج کیتا ابو جہل لائن نے، انہیں کہا جڑا نہیں جا سکدا اپنے حصے دا بندہ دے وے۔ آخر کر جدو یہ چلیا، انہاں کو گان والیاں، نچن والیاں، فاشا عورتاں بھی موجود نے، 700 گھوڑا، 300 اونٹ موجود ہے، کھان پین نو وافر مقدار وچ انہاں کول مال موجود ہے۔ کافر کول شروع تو ہی مال بڑا رہا ہے، اللہ آزماندا ہے۔ میں انہوں دیتا ہے آیا کہ اے بندے دا پتر بھی بن کے رہندا ہے کہ کھوتا بندا ہے۔ کافر جڑا ہے نا، ان مالو متا لے کے جدو میدان بدر 80 میل دور ایک مقام، ایک پنڈ سی، ایک گاؤں سی، ایک تھان سی جدا نام سی بدر، کھو سی ایک، یا کھو دا نام بدر سی یا اوتھے جڑا بندہ رہندا سی او دا نام بدر سی، جگہ دا نام بدر پہ گیا۔ تو عزیزان گرامی جس ویلے یہ سارا 1000 بندہ پہنچیا نا کافران دا، بڑے بڑے تکڑے تے تلواراں، بھالے، نیزے، جنگی آلات لے کے پہنچ گئے۔ ادھر مصطفیٰ جانے رحمت امام الانبیاء دے غلام تھوڑے جے تے سرکار نو جدو پتا چلیا نا کہ ہون کافر آئے نے لڑن واسطے، امام الانبیاء علیہ السلام نے فرمایا اگے گل اور سی، ہونے اگے صرف ڈکنا سی، ہون وہ لڑن واسطے آ گئے نے۔ آؤ ہن اللہ دا رسول تانوں اجازت دیندا ہے، چلو ہن جنگ واسطے تیار ہو جاؤ۔ امام الانبیاء علیہ السلام دے صحابہ 313 اعلان ہویا، 313 بندے جنہاں وچ بچے بھی نے، جوان بھی نے، بوڑھے بھی نے، ہر عمر دا بندہ ہے۔ تے جدو باہر نکلے مدینہ پاک چوں تے سرکار مدینہ امام الانبیاء علیہ السلام دی توجہ ہوئی، حضور نے فرمایا ابو بکر صدیق، عمر فاروق، تسی مہاجرین والوں دسو تہاڈا کی نظریہ ہے، مشورہ دیو۔ آکھیا کملی والیا اسی تے تیرے اشارے دے منتظر ہاں، ساڈی مال ساڈا بھی تہاڈے قدماں تو قربان، اولاد ساڈی تہاڈے قدماں تو قربان، جند جان ساڈی تہاڈے قدماں تو قربان۔ اللہ اکبر۔ ادھر جدو یہ بات ہوئی نا تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی توجہ آئی، حضرت مقداد رضی اللہ عنہ اور حضرت سعد بن معاذ رضی اللہ عنہ جڑے کہ انصار مدینہ ترجمانی جنہ کی تھی، حضور نے فرمایا ہاں بھئی مدینہ شریف دے رہن والے تسی جے، تہاڈا کی ارادہ ہے؟ یہ دونوں صحابی حضرت سعد بن معاذ اور حضرت مقداد رضی اللہ عنہ ہاتھ بن کے عرض کی تھی، مدینے دیا تاجدارا اسی کو قوم موسیٰ دے نہیں کہ جنہ دا کھانا آسمانہ تو آوے، منو سلوہ بدل سایہ کر دے وے، پانی آسمانہ تو اترے، نعمتاں رب دے وے، تو جدو قوم مالکہ نہ لڑائی کرنی پائے دے آکھن موسیٰ تو جان تے تیرا خدا جانے، سونیا اسی قوم موسیٰ نہیں، کملی والیا تو اشارہ کر دے اسی سمندر دے وچ چھالا مار دے گی۔ اے مازاغ دے کاجل والیا ودوہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا،
ادھر تے حضرت ابو بکر صدیق حضرت عمر ابن خطاب نے ترجمانی کی تھی مہاجرین دی انصار دی اسی ترجمانی کرنے تے آؤ نظرہ ترجمہ اس رنگ جے کر لئیے ہر ایک دی زبان تے جاری ہے تیرے تو اج اسی اپنی اے جندوی وار دے تیرے تو اج اسی اپنی اے جندوی وار دیواں گے تیرے تو اج اسی اپنی اے جندوی وار دیواں گے قسم رب دی تیرے دشمن نو جانو مار قسم رب دی تیرے دشمن نو جانو وفاوانو جتاواں گے اسی دے کے لہو اپنا اے وفاوانو جتاواں گے اسی دے کے لہو اپنا تیری خاطر اسی ساواں دی بازی ہار جاواں گے تیری خاطر اسی ساواں دی بازی تمام صحابہ عرض کردے نے مدینے دیا لاڑیا ساڈی جند جان تیرے قدماں تو قربان ہے سونیا اشارہ کرو اسی سمندر دے وچ چھلانگ لگا جائیے رسول پاک امام الانبیاء دی توجہ صحابہ دا چہرہ سرکار ویکھ دیاں حضور دیکھ غلام حضرت عمیر بن ابی وقاص حضرت سعد بن ابی وقاص دے بھائی حضرت عمیر بن ابی وقاص اینا تے جدو حضور دی نظر پاک پہنچی نا تے 16 سال دی عمر ہے آپ دی رسول پاک علیہ السلام نے ویکھیا نا کمال مہربانی فرمائی حضور نے فرمایا اے عمیر جی آقا فرمایا تو واپس ٹر جا تو واپس چل جا عرض کی تھی مدینے دیا تاجدارا ودوہا دے چہرے والیا میرے کنہ چ آواز آئیے تے میں کملی والیا توڑے قدمہ چ حاضر ہو گیا ماں واپس جان واسطے نہیں ہون تے سونیا تیرے قدمہ تو جند جان قربان کرنے واسطے آیا سرکار ویکھ دیاں کی ویکھیا دو چھوٹیاں عمرہ نے حضرت معاذ اور معوذ ننیاں عمرہ نے دو بچیاں تے دھیان سرکار دا پیا نا آقا علیہ السلام نے فرمایا دونوں نے بلا لیا فرمایا ادھر آؤ لبیک یا سیدی یا رسول اللہ حضور اسی حاضر قربان جائیے کملی والے حکم ہوئے عزیزان گرامی تیرے تے میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے بچیو توڑا نام کیا ہے سونیا میرا نام معاذ ہے اے میرا ویرے دا نام معوذ ہے امام الانبیاء کریمہ علیہ السلام نے فرمایا بیٹا سی جنگ واسطے پہ جانے جاؤ اپنے گھر ٹر جو تسی نال نہیں جاؤ گے حضرت معاذ امام الانبیاء کریمہ علیہ السلام دا مبارک ہاتھ پکڑیا چم کے عرض کیتی مازاغ دے کاجل والیا ودوہا دے چہرے والیا سونیا سی اسے واسطے آئے اسے واسطے ہی توڑے نال چلے کریمہ علیہ السلام نے فرمایا توڑیاں عمرہ چھوٹیاں نے واپس چلے جاؤ ماں دیاں اکھاں دا سہارا ہو ماں دا سہارا بن کے جیو گے جاؤ ٹر جو واپس آکھیا کملی والیا ماں زاغ دے کاجل والیا ساڈا تے عقیدہ ایک واری اوے جے محبوب بلاوے
اسی سر نو پیر بنائیے اوے جان منگے اتے حاضر کریے اسی کدی بھی دیر نہ لائیے اوے کدی نہ یار دا شکوا کریے تے پاویں سیک دیاں مر جائیے آزم یا اوے یاری نہ لائیے پڑھو نظر آیا آزم یا آزم یا اوے یاری نہ لائیے آزم یا آزم یا یاری نہ لائیے آزم یا اوے یاری نہ لائیے وہ جے لائیے تے توڑ نبھائیے سرکار نے فرمایا واپس ٹر جاؤ حضرت معاذ امام الانبیاء دے قریب آئے نے ہاتھ مبارک چومیا سونیا اے مدینے دیا تاجدارا ودوہا دے چہرے والیا معاذ آگ دے کاجل والیا خدا دی خدائی دیا لاڑیا اے ودوہا دے چہرے والیا سونیا اے ساتھ جس ویلے اعلان سنیا میں کملی والیا اسی اپنی والدہ دے کول موجودا تے جدو اعلان ماں نے سنیا تے ماں رون لگ پئی ماں دیاں سسکیاں نہیں رک دیاں پئیاں اسا دونوں نے ماں دے قدماں تے انج کر کے ہاتھ رکھے نے آکھے اماں کیوں رونی ہے آکھے پترا اس واسطے رونیاں ویخ رب دے رسول دا پیغام آیا وے کاش تہاڈا والد جیوندا ہوندا تہاڈا والد ہوندا اج او جنگ تے نال ٹر جاندا میں بھی فخر دے نال اپنا سر بلند کر دی میں بھی لوکاں نوں دس دی میں بھی آکھ دی یا میں غازی دی بیوی بن گئیاں یا شہید دی بیوی بن گئیاں دونوں نے رسول پاک دی بارگاہ چرض کی تھی کملی والیا ماں نے انج کر کے ساڈے سر دے اوتے ہاتھ رکھیا روندیاں روندیاں ہاتھ رکھ کے ماں کہن لگی پترا تیرا باپ نہیں باپ فوت ہو گیا جے باپ ہوندا تیرا پیو اج چلا جاندا جنگ تے میرا فخر دے نال سر بلند ہو جانا سی مازاغ دے کاجل والیا اساں ماں دے قدماں نوں چم کے آکھیا اے اما اساں غازی تے شہید دی بیوی تے تینوں نہیں بنا سکدے پر سانوں انی دیر تک دودھ معاف نہ کری پیتا جد تک تینوں غازی یا شہیداں دی ماں نہ بنا دئیے بیوی دے غازی شہید دی اسی نہیں بنا سکدے پر اما تینوں مصطفیٰ دے قدماں دا صدقہ یا شہیداں دی ماں بنا کے چھڑاں گے یا غازیاں دی ماں بنا کے چھڑاں گے سونیا ساڑی ماں با خوشی اجازت دیتی اسی آگے سرکار نے فرمایا اے معاذ تو بڑھیں تو آجا اے معوض تو واپس ٹر جا ماں کل اکھاں چے آنسو آگئے عرض کی تھی کملی والیا میں نکاح ضرور ہاں عمر میری چھوٹی ہے دے تو عمر وچ میں چھوٹا ہاں پر کملی والیا زور ازمائی اسی کردے رہنے ہاں گھر وی آپس وچ اسی کشتی کردے رہنے ہاں تے اینو پوچھو ہاں کدی میرے کولو جیتیا ہے میں تے چک کے تھلے مارنا تے کملی والیا اے کدی بھی نہیں میرے تو جیتیا امام الانبیاء علیہ السلام فرما دے نے حضور مسکرا پہ سرکار نے فرمایا اچھا یہ بات ہے رسول اللہ علیہ السلام مسکرا پہ حضور مسکرا پہ
تو کریم آقا علیہ السلام نے فرمایا اچھا حضور مسکرا پہ، بولو حضور مسکرا کے آکھو سرکار میرے تے تیرے آقا امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا اچھا ایک گل ہے جی مدینے دے لاڑیا میرے تے تیرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا پھر معوذ تیار ہو جا، اللہ دا رسول حکم دیندا ہے کشتی کر کے وخا، کشتی کر کے وکھاؤ نا، جے اگر تو واقعی کشتی اندر جت گیا تینوں میں نال لے کے جاواں گا۔ آکھیا مدینے دیا تاجدارا، دل وچ سوچے آکھیا میں تے پہلا ہی موقع تلاش پیا کرنا سا، جس ویلے قریب گئے نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم موجود نے، اے دونوں جڑے نے انہاں نوں تک دے پے نے، کی ویکھیا وے جس ویلے چھوٹا بڑے بھائی دے کول گیا وے ہاتھ ملاون لگا، آکھیا تینوں تے لجپالاں قبول کر لیا وے، تینوں تے محبوب نے قبول کر لیا ہے، جنوں امام الانبیاء قبول کر لین انہوں کدی باہر نہیں نکالیا جاندا، انہوں دور نہیں ہٹایا جاندا، انج کر ذرا ٹا کھا لویں میرا بھی کم بن جائے گا، ٹا کھا لویں مینوں بھی حضور نال لے جان، کیونکہ جس باپ دا تو بیٹا اسے باپ دا میں بیٹا، جس ماں دا تو پتر اسے ماں دا میں پتر ہاں، دونوں نوں ماں نے بھیجیا وے۔ ہن جناب جس ویلے کشتی ہون لگی میرے نبی مسکرا رہے نے، امام الانبیاء پہ ویکھدے نے، معاذ معوذ دونوں کشتی کرن لگے، کی ویکھیا جس ویلے معاذ دے قریب آیا سینے تے ہاتھ لایا، معاذ تھلے ڈگ جاندا وے، معوذ سینے تے بیٹھ جاندے نے، امام الانبیاء نے فرمایا واہ معوذ واہ معوذ واہ معوذ، امام الانبیاء قبول کر لے آئے۔ ہن امام الانبیاء کریم آقا علیہ السلام لے کے چلے، 12 رمضان نو مدینے شریف تو نکلے نے، حضور دی معیت دے اندر قافلہ چلدا چلدا مقام بدر تے پہنچیا، مقام بدر تے پہنچیا، سارے روزے نال رہے، اللہ اللہ قربان جاواں میدان بدر، بدر دا میدان آیا، کافراں نے اچھی جگہ تے ڈیرا لایا، انہاں نوں نیویں جگہ ملی، کافراں کول سب کچھ ہے، سب دیاں زباناں تے درود و سلام ہے، 1000 دا مجمع سامنے ویکھ کے ڈولیا کوئی نہیں، سارے بولے نے رسول اللہ تو صدقے جان میری، رسول اللہ تو رسول اللہ تو صدقے جان میری، رسول اللہ اے فانی زندگی قربان میری، اے فانی زندگی قربان، ہر ایک دا یہی جذبہ ہے، کافر اچھی تھاں تے نشیبی جگہ ملی، نیوی جگہ ملی، صحابہ نے ڈیرا لا لیا، ایک چھپر بنایا جتھے آج مسجد موجود ہے، جنوں کیا جاندا ہے مسجد عریش، اللہ زیارت نصیب فرمائے، آکھو آمین، انشاءاللہ کرانگے زیارت زندگی رہی تھی۔ مقام بدر تے اس شاکان رسول جاندے نے رسول پاک دیاں مبارک اداواں نوں ویکھن واسطے، انہاں مبارک تھاواں نوں ویکھن واسطے جتھے لجپالاں دے قدم مبارک لگے نے، صحابہ نے نا وہ عریش چھپر نما ایک جگہ تیار کی تھی جتھے حضور نے بیٹھ کے جنگ ملاحظہ کرنی سی، مولا کائنات حیدر کرار موجود نے، سارے صحابہ موجود نے، ہن گل ایتھے آ گئی کہ سرکار دے گرد پہرا کون دے گا؟ مولا کائنات مولا مشکل کشا نوں کسے پوچھیا کہ سب تو بہادر کون ہے؟ آپ نے فرمایا ساریاں تو بہادر، پوچھ دے ہو کیڑا ہے؟ جی آقا ساریاں تو بہادر کیڑا ہے؟ مولا کائنات مولا مشکل کشا نے فرمایا الشجاع الناس، سب تو بہادر پوچھ دے ہو نا کیڑا ہے؟
تے او حضرت ابو بکر صدیق دی ذات ہے جڑی سارے تو بہادر. یہ کنا فرمایا ہے؟ مولا علی. کنا فرمایا ہے؟ مولا علی شیر خدا کو پوچھا گیا سی، آپ نے فرمایا سارے تو بہادر حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی ذات ہے. حضور تسی بہادر ہو؟ فرمایا میں بہادر آیا. بدر دے مقام تے جس ویلے یہ گل ہوئی سی نا کہ سرکار دے گرد پیرا کون دے گا، خدا دے رسول اللہ دی امانت نے، اتھے سارے صحابہ چپ کر گئے سن، سینہ تان کے صدیق اکبر باہر نکلے سن کہ محبوب دے غلاموں پیرا میں دینا ماں، محبوب دے گرد میں پیرا دینا ماں. اللہ اکبر. تے یاد رکھو اس عریش چھپر دے تھلے حضور موجود نے، تے سرکار نے اعلان فرمایا کہ کوئی بھی میری اجازت تو بغیر پہل نہیں کرے گا، میری اجازت تو بغیر کوئی جنگ دی پہل کوئی نہ کرے. صحابہ ان منتظر نے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم 16 رمضان شریف آ گیا. آؤ بخاری شریف دے اندر ہے 16 رمضان المبارک دا دن آیا نا. جنگ تو ایک دن، بولو تو صحیح، جنگ تو ایک دن. 16 رمضان شریف صحیح بخاری دے اندر ہے. صحابی فرماتے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضور نے فرمایا او لائن ستے پینے تے چلو نا ذرا غلاماں نو نال لیا چلو آپا میدان دا جائزہ لے لیے. میدان بدر ویکھیے سویرے معاملہ بننا ہے. میدان بدر ویکھیے. اللہ اللہ قربان جاواں امام الانبیاء کریم آقا علیہ السلام میدان بدر دے اندر میرے نبی امام الانبیاء نے قدم رنجا فرمایا وے. عزیزان گرامی مدینے دے تاجدار نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء دے ہاتھ مبارک دے اندر ایک چھڑی ہے. صحیح بخاری دے اندر روایت موجود ہے. مدینے دے سلطان امام الانبیاء نے انج کر کے گول دائرے لائے. میدان دے اندر حضور گول دائرے لگا رہے نے. میرے نبی امام الانبیاء دے صحابہ ویکھ دے پہنے. صحابہ عرض کر دے نے مازاغ دے کاجل والیا اے خدا دی خدائی دے لاڑیا سونیا اے گول دائرے پہ لگ دینے وجہ کی ہے. امام الانبیاء علیہ السلام نے فرمایا سنو میرے غلاموں ایتھے کل ابو جال مرے گا، ایتھے کل عتبہ مرے گا، ایتھے عتیبہ مرے گا، جڑا ہے امیہ بن خلف مرے گا. امام الانبیاء علیہ السلام نے نشان لائے 70 نشان لا کے سرکار نے نا لے کے بیان کیتا. رب محمد دی قسم ہے جڑے ویلے جنگ ہوئی ہے صحابی آندے نے اللہ دی عزت دی قسم ہے جڑے کافر دا جتھے نشان لگا ہے اوتھے ہی تڑپ کے مویا ہے. جنگ 17 نو ہونی ہے. حضور نے ایک دن تے جڑا اجے بھی آکھے نبی جاندا کوئی نہیں پھڑے منہ ایسے عقیدے تے لعنت ہو جی سوچتے. صحیح بخاری دے اندر میں نہ وہاواں زبان کٹا لاں گا ہووے زبان دا بدلہ زبان نہیں کٹاں گا آکھاں گا آ تو بھی قرآن تے حدیث دے مطابق زندگی گزارنی شروع کر. عقیدہ ہو جڑا قرآن و سنت والا ہے. حضور نے ایک دن پہلا نشان لایا ہے فرمایا کل ابو جہل ایتھے مرے گا، امیہ بن خلف ایتھے مرے گا، عتیبہ ایتھے مرے گا، ولید ایتھے تڑپے گا، شیبہ ایتھے تڑپے گا. حضرت انس بن مالک فرماندے رضی اللہ عنہ جدے نا دا جتھے نشان لایا نا سونے نے اوتھے ہی مویا کافر. ایک انچ بھی ادھر ادھر نہیں ہویا. جدے نا دا جتھے نشان لگا ہے اوتھے ہی کافر اوتھے ہی مرے ہے. آ گیا 17 رمضان المبارک تے سرکار نے ونڈ جو فرمائی صف بندی فرمائی نا تے رسول کریم علیہ السلام نے جدو صف سدھی فرما رہے نے ایک صحابی سن وہ تھوڑا جا باہر نکل کے کھڑے نے، باہر نکل کے کھڑے نے تے سرکار دے ہاتھ مبارک نیزہ چھڑی او لگائی نال کمر تے فرمایا ذرا صف سدھی کر کے کھڑے ہو. نے حضور دا ہاتھ پکڑیا تے چومیا سونیا جنگ دا ماحول ہے میرا پتہ کوئی نہیں میں شہید ہونا ہے کہ غازی بننا ہے. تے تساں فرمایا ہے قیامت والے دن پوچھو نہیں ہے جن نے جدا حق کھادا انہوں بھی، جن نے جدے ظلم کیتا انہوں بھی، جن نے جدے زیادتی کی تھی انہوں بھی. تے سونیا تساں مینوں چھڑی ماری ہے تے میں چاہنا وا دا بدلہ دیو. حضور نے فرمایا اللہ بدلہ لے لا. چھڑی فرمائی دے چھڑی. صحابہ دے دل ٹھک ٹھک پہ وجد.
کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم نبیاں دے سلطان کو بدلا لائے گا؟ عرض کی تھی مازاغ دے کاجل والے تساں چھڑی ماری ویکھو میرے جسم دے اتے کپڑا کوئی نہیں، میری کمر ننگی ہے، ذرا اپنی قمیض مبارک اٹھاؤ نا۔ امام الانبیاء علیہ السلام نے قمیض مبارک اٹھائی ہے، ادھر نبی کریم امام الانبیاء دے غلام چل دے آ رہے نے، صحابہ آندے نے ساڈے کولوں بدلا لے لا۔ اے نبی دے غلاموں میں بھی محبوب دا غلام ہاں، تسی بھی رسول دے غلام جے، تانوں کی پتا ہوئے میں کی چاہنا وا، میرے دل دے اندر اس ویلے کی کفیت ہے، چھٹ بدلا نہ لمی، رب دا رسولی اللہ دا محبوبی تے وجدان کی کہندا ہے، ادھر دل وچ گل آندی پئی ہے، عشق کردا صدا اپنی مرضی دے کم، عشق کردا صدا اپنی مرضی دے کم، نہ راوے خدا نہ قراوے خدا، وہ جتھے چاہندا جھکا لیندا عاشق دا سر، نہ کعبہ تے نہ کربلا ویکھدا۔ صحابہ کیا نا، سرکار نے فرمایا جلدی کر بدلا لے۔ امام الانبیاء دے نیڑے آئے، چھڑی نو انج کر کے کما دیاں چھڑی چھڑ دیتی ہے، مدینے دے سلطان امام الانبیاء نو جفا پا کے مہر نبوت نو چمنا شروع کر دیتا ہے۔ فرمایا بدلا لے، کیا سونیا میری مجال میں تواڈے کولوں بدلا لواں، میں تے موقع چنگا سمجھے آئے، تساں فرمایا سی ایک دن جن نے میرے جسم نو چم لیا اللہ جہنم دی اگ حرام فرمایا۔ سونیا میں کہ ادو چنگا موقع ہی کوئی نہیں۔ الغرض سب بندی ہوئی تے سرکار نے دو فوجی ہر اپنے بڑے غلام نو دیتے، دو فوجی دیتے، نہ انہاں سمانے عرب ہے نہ ہی کوئی کھانے پینے واسطے وافر مقدار دے اندر سلسلہ ہے، کھجوراں تے پانی یہ دینا روزہ رکھیا جا رہے ہیں، افطاری کیتی جا رہی ہے، گرمی دا موسم ہے۔ صحابہ دا جذبہ لکھاں سلام، اج بھی آنے اسی عاشق رسول ہاں، عاشق رسول ہو سن، عشق مصطفیٰ انہاں دے سینیاں وچ سی۔ جڑے ویلے جنگ شروع ہوئی نا 17 رمضان المبارک، اللہ اکبر، تے حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ لڑ رہے ہیں، لڑدیاں پہلا یہ جڑے گئے نا صحابہ اکرام علیہ رضوان تے کافر آکھن لگے بھی تسی کون ہو؟ آکھیا جی اسی مدینے شریف دے رہن والے ہاں۔ انہاں کہا جاؤ کم کرو، ساڈے مقابلے چو کلو جڑے سردار نے چودھری نے، اسیاں زمینداراں نال لڑن نہیں آئے۔ تے رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھا ہے گل ہے، کریم آقا علیہ السلام نے انتخاب کیتا، فرمایا اے امیر حمزہ جی آقا، فرمایا ابو عبیدہ جی آقا، حضرت علی جی آقا، فرمایا اٹھو ذرا جاؤ مقابلہ کرو، انہاں میرے غلاماں نو تانا مارے ہیں، جاؤ مقابلہ کرو۔ نبی کریم امام الانبیاء علیہ السلام دے غلام جڑے ویلے گئے نے، حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے عتبہ آ گیا، تعالیٰ ابو عبیدہ رضی اللہ عنہ دے سامنے شیبہ آ گیا ہے، مولا کائنات مولا مشکل کشا دے مقابلے دے اندر ولید آیا، جدو ترائے کافر سامنے آ گئے نے، حضرت امیر حمزہ رضی اللہ عنہ نے سملن بھی نہیں دیتا، کہ میں سملن دے امیر حمزہ تے او شان والا نبی دا غلام ہے۔ میرے آقا فرما دے نے امیر حمزہ اللہ دا بھی شیر ہے، رسول اللہ دا بھی شیر ہے۔
اے اللہ دا بھی شیر ہے، رسول اللہ دا بھی شیر ہے۔ ادھر جناب حضرت مولا کائنات مولا مشکل کشا آپ نے ولید دے ٹکڑے کر کے رکھ دیتے نے۔ جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے عتبہ نو واصل جہنم کر دیتا، دونوں صحابہ دی نظر پئی جناب ابو عبیدہ رضی اللہ عنہ ول آپ قاری زخم پہ لاؤندے نے، اس بے ایمان شیبہ نو زخم پہ لگ دے نے، حتیٰ کہ وار بچا کے شیبہ نے زخم لانے شروع کیتے۔ حضرت ابو عبیدہ رضی اللہ عنہ آپ زخمہ نال جناب چکنا چور ہو گئے نے، آپ زمین تے آ گئے نے۔ دونوں صحابہ دوڑے اپنے پیر پائی دی مدد کی تھی، جا کے اس نو واصل جہنم کیتا ہے۔ ادھر آخری سامان نبی پاک علیہ السلام دے اس غلام دیاں اٹھایا مصطفیٰ جان رحمت امام الانبیاء دے قدمہ ول لے کے پہ آوندے نے۔ جس ویلے جناب ابو عبیدہ نو حضور دے قدمہ ول لے کے آ رہے نے، ابو عبیدہ تقدیر نو ہاتھ بن کے آہ دے نے، قدرت والیا میں اس مقام تے زخم کھائے نے، پر تیری رحیمی کریمی دا واسطہ ہی میری جان اونی دیر تک نہ نکلے جدو تک محبوب دے قدمہ وچ نہ جا پہنچا، جدو تک رسول دے قدمہ وچ حاضر نہ ہو جاواں۔ آپ با زبان حال اے ہوئی کہندے نے دو گھڑیاں رک جا تقدیر دو گھڑیاں رک جا، سارے پڑھو ذرا، دو گھڑیاں رک جا تقدیر اے مینوں لگیاں توڑ چڑھا لین دے، آپ جان حوالے اے کر دے ساں، آپ جان حوالے اے میں کر دے ساں، اس جان دا مالک آلین دے۔ حضور دے قدمہ آ کے جان جانے افرین دے سپرد کی تھی۔ حضرت عکاشہ لڑ رہے نے، لڑائی دے دوران نا آپ دی تلوار ٹوٹ گئی، جڑے لے تلوار ٹوٹی نا تے دوڑے رسول پاک علیہ السلام دی بارگاہ وچ، صحابی دا مشکل ویلے نبی پاک دے در تے آنا ایک کڈا وڈا سچا عقیدہ یار، جڑا آندا ہے مشکل کشا حاجت روا ایک خدا ایک خدا، کیا انہاں دیاں نظراں وچوں اے روایتاں نہیں نکلیاں کہ حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ تلوار ٹوٹی ہے حضور دی بارگاہ، جبکہ جانتے بھی نہیں کہ تلواراں کنیاں کو نے، تھے ان کے پاس 2 گھوڑے 6 زرے 8 شمشیریں، بدلنے آئے تھے یہ دنیا بھر کی تقدیریں، آتے سامان سی سارا۔ ہن حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ تلوار ٹوٹی ہے تے مصطفیٰ دی بارگاہ اس چھپر وال او جگہ وال دوڑے جتھے حضور موجود سن، جا کے عرض کردے نے مازاغ دے کاجل والیا ودوہا دے چہرے والیا، سونیا میری تلوار ٹوٹ گئی ہے، تیرے دشمناں دے نال لڑدیاں انہاں نو واصل جہنم کردیاں انہاں دیاں گردناں کٹدیاں او ایتھے میں ایک گل کردا جاواں، صحابہ فرماندے نے رب کعبہ دی قسم بعض اوقات انج ہوندا سی اسی بندے نو مارن واسطے اگے بڑے ہاں، جڑے ویلے کول گئے ہاں تون آپے ہی تھلے جا پئی ہے، ہاتھ آپے ہی کٹے گئے نے، لتاں آپے ہی جدا ہو گئیاں نے، خون دے نال تڑپدا پیا ہے۔ اللہ اکبر، اللہ امام الانبیاء مسکرا کے فرمان لگے، فرمایا پھر صحابہ عرض کی تھی سونیا جنگ دے وچ اسی اپنے اگے ایک آواز سننے سا، ایک دم حیزوم اسی آواز سننے سا، اگے بڑھ کملی والیا اے آواز کی دی سی، کنوں کیا جا رہے سی اگے بڑھ؟ میرے آقا مسکرا کے فرمان لگے صحابہ سمجھے نہیں تسی، اے جبریل امین دے گھوڑے دا نام ہے، جبریل اپنے گھوڑے نو کہہ رہے سن ابو جال ادھر اگے بڑھ جا،
اتبا ادھر ہی اگے بڑھ جا، شہبہ ادھر ہی اگے بڑھ جا، امیہ بن خلف ادھر ہی اگے بڑھ جا، رسول اللہ دے گستاخ ادھر ہی اگے بڑھ جا، اپنے کوڑے نو اگے پہ کر دینے، چونکہ قرآن اللہ دا قرآن کہندا پڑھ کے ویکھو، رب دے قرآن نے بیان کیتا اللہ نے 3000 فرشتے دے نال مدد فرمائی، ادھر 313 3000 فرشتہ بھیجیا، دوسرے مقام تے رب نے فرمایا 5000 فرشتہ بھیجیا۔ اللہ جی فرشتے اللہ تے نہیں، تسی آپ مدد کرو نا۔ پاکستان چ تے رولا پہ جانا ہے کہ اللہ تسی آپ مدد ہی کو نہیں کردا، اللہ جی تسی آپ مدد کرو نا۔ رب نے فرمایا مینوں محمد مصطفیٰ دی چمکتی نبوت دی قسم ہے، لوکاں نوں دسنا ہی میں اے چاہنا وا، کائنات والیو یاد رکھ لیا جے عقیدہ او اے جڑا قرآن دے وچ موجود ہے، عقیدہ او جڑا بولو بولو عقیدہ ہوئے جڑا قرآن دے وچ موجود ہے۔ بڑے بڑے مولوی انگریز نے خریدے نے رب دی قسم، 600 روپیہ مہینہ لے کے کھاندے رہے نا مولوی، پر سنیاں دے امام عاشقاں دے امام اعلی حضرت امام اہل سنت تو قربان جاواں، اس ویلے آ کے آندے سن تسی بھی جی اپنا منڈیاں نو ٹوٹیاں دال پا کے پیون ڈے ہو تے انہاں نو پڑھاون ڈے ہو، تسی بھی انگریز دی شان 4 لفظ بولو تے ویکھیا جے لہراں بہراں ہو جان گیاں۔ فرمایا چلے جاؤ کمینیوں، میں گدا ہوں اپنے رسول کا، میرا دین پارا ہے نہ نہیں، میں مصطفیٰ دے دردہ منگتا ماں، میں دردہ کمی دے دردہ منگتا نہیں، میں مصطفیٰ جان رحمت دے دردہ غلام ہاں۔ فرمایا میرا دین پارا ہے نہ نہیں، میں وکن والا نہیں، میں مصطفیٰ جان رحمت دے بازار چ وکیا ہوں۔ تو قرآن کی آندا ہے 3000 فرشتے آئے، دسو فرشتے اللہ نے؟ بولو مخلوق ہے، اللہ نہیں مخلوق ہے۔ یا اللہ فرشتیاں نال مدد کیتی ہے؟ فرمایا ہاں 3000 بھیجے ہے، پھر فرمایا 5000 بھیجے ہے۔ یا اللہ پھر فرمایا پہلا فرشتے بھیجے نے، پھر میں رب آپ بھی آیا ہوں، آپ بھی آیا میدان بدر دے اندر۔ تو میں عرض کرنا چاہنا یاد رکھو عزیزان گرامی، پتہ چلیا اللہ کولوں بھی مدد منگو، جنہاں نو اللہ طاقتاں دے وے انہاں کولوں مدد منگنا بھی جائز ہے۔ اکاشا اے حضور دی بارگاہ جی، یا سیدی یا رسول اللہ، سونیا تلوار ٹوٹ گئی ہے صلی اللہ علیہ وسلم، اے مازاغ دے کاجل والیا، خدا دی خدائی دے لاڑیا، سونیا تلوار ٹوٹ گئی ہے، تیرے دشمناں نال لڑ رہا ساں، حق و باطل دی لڑائی دے اندر کافراں دا کلا کما کردیاں تلوار ٹوٹ گئی ہے۔ امام الانبیاء علیہ السلام نے نہیں فرمایا اکاشا پھر ٹوٹ گئی تے میں کی کراں، آؤ میں وخانا وا کتاباں وچوں۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا اکاشا آؤ جڑی چھڑی پئی کھجور دی لے کے آ۔ اکاشا کہندے نے میں جا کے، جناب اکاشا حضور دے غلام فرما دے نے میں جا کے چھڑی نو چکی مسکرا رہا ہاں۔ میں کہہ دے وچ بھی حکمت ہے، حضور دے فرمان چ حکمت ہے، فرمان مصطفیٰ حکمت تو خالی نہیں۔ میں چکی ٹہنی امام الانبیاء دی بارگاہ چ لے گیا، رسول خدا امام الانبیاء نے او ہاتھ مبارک اگے کیتا جس ہاتھ نو اللہ دا قرآن آندا ید اللہ فوق ایدیہم، سونیا اے تیرا ہاتھ نہیں، اے تے اللہ دا ہاتھ ہے، اے تے اللہ دا ہاتھ ہے۔ اس ہاتھ نو اگے کیتا بڑھایا، امام الانبیاء علیہ السلام نے اس چھڑی نو جس ویلے اپنے ہاتھ دے اندر پکڑے آوے، حضرت اکاشا رضی اللہ عنہ فرما دے نے جدوں انج میرے ال چھڑیے میں حضور وال کرنا پیاواں، ویکھنا پیاواں چھڑیے جا سیدہ آمنہ دے لال ختم نبوت دے تاجدار نبیاں دے سلطان نے چھڑی اپنے ہاتھ دے اندر لئی، فرمایا اے اللہ کاشا میں ویکھیا لمبی تلوار چمکدار بن گئی، لمبی تلوار چمک دی پئی۔ فرمایا اللہ کاشا لے میرے دشمناں نو مار، کر انہاں دا کلا کما، چل دیاں اللہ اکبر۔ پھر گئے حضرت اکاشا فرما دے نے وہ تلوار جنگ بدر تو بعد میں میرے کام آدھی رہی۔ جناب اکاشا نے جس ویلے ٹہنی نو تلوار بندیاں ویکھیا تے اعلیٰ حضرت امام اہل سنت نے نقشہ بیان کر دیتا۔ آپ فرما دینے کائنات والے ہو حضرت اکاشا اس واسطے آئے نے انہاں دا ایمان یا کون دیتا ہے دینے کو چاہیے، کون دے
سچا ہمارا نبی بھائی دینے والا نبی دینے والا ہے سچا. حضرت عبد الرحمن بن عوف فرماتے نے مینوں بھی سرکار نے 2 سپاہی دیتے. وہ کون سن؟ حضرت معاذ تے معوذ. ننیاں ننیاں تلواراں ہاتھاں دے وچ نے، ایک ایس ہاتھ نال ایک ایس ہاتھ نال تے انج نا تھوڑی جی اچھی جگہ تے کھلو کے تے مینوں آندے نے چاچا ایک گل نہیں وہ دسدا سانوں. میں پوچھو انہاں وچوں ابو جہل کیڑا ہے؟ کی پوچھیا انہاں وچوں ابو جہل کیڑا ہے؟ حضرت عبد الرحمن بن عوف فرماتے نے میں مسکراؤن لا پیا. میں کہا بھی وہ سانو تے اس بغیرت نے مکے چ ساہ نہیں لین دتا سکھ دا، ساڈی تے دشمنی ہوئی ہوئی. وہ پتر تسی تے مدینے رہن والے ہو، تہانوں اودے نال کی کام پی گیا ہے؟ تہاڈا کوئی رولا ہے؟ چاچا ہاں ساڈا رولا ہے وے. فرمایا کہدا رولا جی؟ آکھیا چاچا پھر سن لا ساڈا رولا ہے قسم کھائی ہے مر جائیں گے یا مارے گے ناری کو. قسم کھائی ہے مر جائیں گے یا مارے ناری کو. سنا ہے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو. سنا ہے گالیاں دیتا ہے وہ محبوب. یہ چاچا ایسا سنیا ہے ختم نبوت دے تاجدار دے بارے بکدا ہے بے ایمان بکواس کردا ہے ساڈے نبی دے بارے. اسی نیت کے آئے ہاں یا اسی رواں گے یا ہو رہے گا، یا اسی رواں گے یا ہو رہے گا. حضرت عبد الرحمن بن عوف نے پتر او دے گرد نا فوج دا بڑا تکڑا پہرا لگا ہے، بڑا تکڑا دستہ ہے او دے گرد. تسی او دے تک کیویں پہنچو گے؟ حفاظت کر رہا ہے گرد اس کے فوج کا دستہ. حفاظت کر رہا ہے گرد اس کے فوج کا دستہ. تے بچے مسکرا کے آکھن لگے چاچا اے ٹھیک ہے دے گرد فوج دا دستہ پیرا پیا دیندا ہے، وہ دستہ کب تلک روکے گا اسرائیل کا رستہ. وہ دستہ کب تلک روکے گا اسرائیل کا رستہ. آکھیا چاچا دس کیڑائی؟ ابو جہل لین کیڑا ہے؟ جدو جذبہ ویکھیا عبد الرحمن بن عوف فرماتے نے میرے عشق نے گواہی دیتی 10 بچیاں نوں اس لائن دا پتا. میں کہا او ویکھو پتر جڑا کالے گھوڑے تے سوار ہے وہ ابو جہل ہے. فرماتے نے انج کیتا تے میں تھلے ویکھیا چاہے کو نہیں سامنے ویکھیا ابو جہل دے گھوڑے دی لتاں کٹی بیٹھے بجلی دی طرح پہنچے جا کے ابو جہل دے گھوڑے دی لتاں کٹ کے انہوں زخمی کری بیٹھے. حضرت معاذ رضی اللہ تعالیٰ نو جڑے لے ابو جہل دے پتر نے ویکھیا نا اکرما آجے مسلمان نہیں سن ہوئے، کلمہ نہیں سی پڑھیا، ابے دی وجہ نال درد ہویا تے دوڑ کے آئے. لڑائی شروع ہوئی، جناب معاذ دا بازو قلم ہو گیا، ایک تسمہ ماس لٹکے آئے، ابو جہل نو زخمی کیتا، ماس لٹکے آئے. اللہ اکبر. تے جناب نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دینا جس ویلے ابو جہل زخمی ہویا پیا تے ادھر
جناب معاذ دا بازو جڑا ہے وہ لٹک رہا ہے، رکاوٹ بنتا ہے لڑائی دے اندر، راہ خدا دے اندر لڑن واسطے رکاوٹ بنتا ہے۔ قربان جاواں چھوٹی جی عمر ہے، حضور دے غلام نے ہاتھ تھلے رکھیا، اتنے پیر رکھ کے جھٹکا ماریا، بازو لا کے پرا کرتا گیا۔ جڑا مصطفیٰ دی وفا دے وچ آوے نا رکاوٹ بنے، بھاویں بازو اپنا کیوں نہ ہوئے، اسی کول رکھن واسطے تیار ہی نہیں۔ اس گل وچ بڑا وڈا سبق ہے ساڈے واسطے۔ حضرت معاذ رضی اللہ عنہ حضور دی بارگاہ چ سرکار نے فرمایا بازو سونیا معاملہ بنیا، فرمایا قریب آج توڑن والے ہیں نے، رب دا رسول جوڑن والا بھی موجود ہے۔ دو بیدین اقدس لگایا، بازو اتے رکھیا۔ سناؤ حضرت معاذ، عرض کیتی کملی والیا مینوں فرق بھی محسوس نہیں ہو رہا کہ کیڑا بازو لتا سی۔ کریم آقا دی شان ہے، سبحان اللہ۔ امام الانبیاء علیہ السلام دے غلاموں، پھر آقا علیہ السلام جڑے لے جنگ ہو گئی نا، جنگ ہو گئی، امام الانبیاء علیہ السلام آپ نے نا صحابہ کرام نے رضوان نو فرمایا کہ ویکھو 70 مر گئے، 70 قیدی ہو گئے، 14 صحابہ رسول پاک صلی اللہ علیہ وسلم دے شہید ہوئے اس جنگ دے اندر۔ پہلی لڑائی ہے مسلمانہ تے کافراں دی، 313 ادھر نے، تو رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جاؤ خبر لو ویکھو، تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام جڑے لے گئے نا، اللہ اکبر، تو جا کے ویکھیا تے ابو جہل جڑا ہے نا وہ تڑپدا پیا ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ابو جہل دے کول گئے، تلوار ہاتھ وچ مارن لگے تو کہندا جی مینوں پتہ میرا ویلا آ گیا ہے، پر میں بڑا بڑا چودھری ہاں، رستہ جل گیا پر ول میں چودھری ہاں۔ آپ نے ٹھڈا ماریا، فرمایا تیرے جے چودھری کئی ویکھے نے، چودھری وہ ہے جڑا مصطفیٰ جان رحمت دا وفادار ہے، تو کدھروں چودھری؟ انہیں جی میں چودھری ہوں، سردار ہوں مکے دا، دماغ خراب ہویا ہوتا۔ انہیں کہا میری تون ذرا تھلوں کر کے وڈیا جے تاکہ سراں چ پیا بھی لگے، چودھری دا سیر ہے، یہ چودھری صاحب دا سیر ہے۔ جناب حضرت عبداللہ ابن مسعود نے ابو جہل نو ماریا، واپس آ گئے، تے ابو جہل دے ہاتھ چ کڑے سن سونے دے، اے چینا شینا پائیاں، مندریاں پائیاں سونے دے، حالانکہ سونا مرد واسطے، بولو سونا مرد واسطے، حضور نے فرمایا مرد واسطے سونا حرام، ریشم حرام۔ دو صحابی سن جنہوں نے اجازت بھی دے دی، فرمایا تسی پہن سکتے ہو، فرمایا باقی مرداں واسطے حرام۔ کڑے چھڑے پائے، کڑے کون پاندے نے؟ ابو جہل نے پائے سن، میں بہانا واں، ابو جہل نے پائے سن یا سکھ پاندے نے؟ جڑا پائے انہوں پوچھو تو ابو جہل دا کوئی لگنا ہے یا سکھاں دا کوئی لگنا ہے؟ ابو جہل تو بڑی دیر پہلا مویا ہے، شاید اورا کسی دا کوئی ہوئے معاملہ۔ سکھاں دا ہے 5 بنانے، جویں ساڈا ہے نا نماز، کلمہ، نماز، روزہ، حج، زکات، اے 5 اسلامی بنیادی چیزاں نے اسلام دیاں، ایویں سکھاں دا ہے کڑا، کرپان، کنگا، کچیرا، گیسو۔ کڑا، کرپان، کنگا، کچیرا، گیسو، انہاں 5 چیزاں تو جڑا گھٹ ہوئے وہ سکھ نہیں۔ اے جی لالا علی سرکار تو آیا ہے، اے داتا صاحبوں آیا ہے، غوث پاک تو آیا ہے، میں کہا مدینے شریف تو آیا ہے، تے پھر بھی پونا حرام ہے۔ کڑا پونا، بولو بولو بولو، شریعت کا مسئلہ ہے، کڑا پونا۔ کیا جنہ ولیاں دا تو نہ بدنام کرنا ہے، تینوں شرم نہیں آتی؟ انہاں ولیاں کڑے پائے نے؟ اور جدوں ساریاں تو اچے سچے دربار والا جدا صدقہ اللہ نے نبوتاں رسالتاں تقسیم کیتیاں نے، تو مدینے دا سلطان پہ فرماندا ہے کڑا پاؤنا۔ جے کدے پاؤنا جائز دیتا ہے تو مینوں دس، میں 2 نہیں 20 پاؤن واسطے تیار ہاں، دوواں باواں وچ۔ کڑا پاؤنا نہیں چاہیے۔ یہ جڑے کڑے شڑے جو کچھ ہے سی نا، او دا سونے دے آلات سن سارے۔ سرکار دی بارگاہ جدوں آیا نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دیاں ساریاں شیواں لاؤ۔ ہاں بھئی معاذ تو ماریا اینو کہ محفوظ تو ماریا ہے؟ سونیا ویکھو تلوار میری نو بھی خون لگا ہے، اس خنزیر دا میری تلوار نو بھی خون لگا ہے۔ آقا علیہ السلام مسکرا پے۔ حضرت عبداللہ ابن مسعود آندے نے سونیا ماریا تے میں ہاں، فرمایا پہلے نہ کیتی سی حق انہاں دا ہے، جو کچھ دا سونا ہے نا سارا انہاں دوواں بھراواں چ وٹ دیو، تقسیم کرو۔ اللہ اکبر۔ پاؤن واسطے نہیں دتا، مت اے ذہن چ لے جاؤ، اینو ویچو، اے تو نفع حاصل کرو۔
پاؤن واسطے نہیں، سونا دے دیتا، جو کچھ ادایا سی دے دیتا. جنگ ہو گئی نا مکمل، تے سرکار دی عادت کریمہ سی جدو جنگ ہو جاندی سی نا حضور اس مقام تے تشریف فرما ہوندے سن. تے 70 بندے قیدی ہوئے نا. سرکار دا ایک چاچا سی جدا نام سی حضرت عباس، جناب عباس رضی اللہ تعالی. سیرت نگاراں لکھیا ہے واقعہ، ساریاں سیرت دیاں کتاباں وچ مل جائے گی یہ بات. سرکار نے فرمایا لے آؤ بھائی فدیہ دیو تے رہا ہوندے جاؤ. جدو چاچے دی واری آئی نا حضور نے فرمایا لیا بھائی چاچا فدیہ لیا. بھتیجا تینوں پتا ہے ماڑا بندہ میرے کو شاہی کو نہیں. حضور مسکرا کے فرماؤن لگے چاچا ایتھے کم 2 نمبری نہیں چلنی، فدیہ دیں گا تے گھر جائے گا. یہ رب دے رسول دا دربار ہے، یہ نہیں بھی اپنے واسطے معافی دوجیاں واسطے سزا. فرمایا ایتھے 2 نمبری نہیں چلنی، لیا فدیہ. بھتیجا تینوں پتہ ہی ہے میرے کو شاہی کو نہیں. حضور نے فرمایا پکی گل ہے، جا چاچا مدینے جا کے دے دینی. نہیں گھر بھی کچھ نہیں ہے گا، ساڈے تے گھر بھی گزارا مشکل ہے. بھتیجا تو جاننا ہے تینوں پتہ ہے. رسول پاک علیہ السلام مسکرا پہ فرمایا جدوں جنگ تے آن لگیا میری چاچی نو سونے دیاں شرفیاں پہ دینا سے. جدوں جنگ تے آن لگیا میری چاچی نو سونے دیاں شرفیاں دتیاں ہی چاچا انہاں وچوں فدیہ کل دے نہیں جاندے ہاں. جدو یہ گل کیتی نا تے حضرت عباس رضی اللہ تعالیٰ نو انج کر کے کپ کپی جسم تے تاری ہوئی. کیا جدو کمرے بند کمرے چ حضرت عباس اپنی بیوی نو شرفیاں دے رہے سن، کیا فلانے نو دے دی فلانے نو دے دی، جے میں نہ آیا جے آ گیا میں آپے تقسیم کراں گا. سرکار مدینے شریف سانے مکے سی. دسو سرکار مدینے شریف سانے مکے سی، علم غیب ہے کہ نہیں؟ بولو انہوں کی آکھاں گے غیب دا. او بولو غیب دا. عقیدہ اہل سنت قرآن حدیث دے وچوں جدوں بھی ویکھو گے عقیدہ اہل سنت ملے گا. الحمدللہ ساڈا عقیدہ اللہ دا قرآن ہے یا مصطفیٰ علیہ السلام دا فرمان ہے. تو حضرت عباس رضی اللہ عنہ ہوتے رش تاری ہو گیا، کپ کپی تاری ہو گئی، پسینے آ گئے. عباس کی ہویا ہی آکھیا سونیا مینوں ہاتھ اگے کر کے کلمہ پڑھاؤ، میں من گیا واں جیڑا رسول مدینے بہ کے ساڈے گھر دی سچی خبر دے سکدا ہے نا وہ فرشتے بہ کے عرش والے خدا دیاں بھی سچیاں خبراں دے. امام الانبیاء علیہ السلام آپ جنگ تو بعد نا میدان جنگ دے وچ کچھ وقت رہندے سن. نماز دا ویلا آیا. اس تو پہلا سن لو ایک گل، کافراں دیاں کٹیاں تونا نا بدر دے کھوہ وچ پئیاں. عزیزاں نے گرامی بدر دے کنویں دے اندر کٹیاں تونا کافراں دیاں. ابو جہل دا سر پہ آئے، عتبہ دا سر پہ آئے، امیہ بن خلف دا سر پہ آئے، بدنام کافران دے سر پہ ہوئے نے. جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے انج کندے دے اتے امام الانبیاء علیہ السلام نے ہاتھ مبارک رکھیا، خوہ دے کنارے تے میرے نبی تشریف لے گئے. کریم آقا علیہ السلام نے وچ ویکھیا، ویکھ کے فرمایا اوے کافرو ویکھو تے صحیح جڑا رب نے تہاڈے نال وعدہ کیتا سی اللہ او بھی سچ کر وکھایا ہے. جڑا اللہ نے ساڈے نال وعدہ کیتا سی وہ بھی سچا کر وکھایا ہے. مطلب کہ اسلام نال بغیرتی کرے اللہ انج کر کے ذلیل کر کے مار داوے، جڑا دین نال بغاوتاں کرے اللہ انج ستیا ناز کردا ہے. مکے دے وچ ابو جہل ایڈا مالدار بندہ، ایڈا اپنے مال تے کھمنڈ، جدو اسلام دا دشمن بن گیا اللہ نے ذلیل کر کے مارے آئے. ذلت دی ٹلی او دے گل پا دیتی. محبوب خدا امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے کافرو ذلیل ہو گئے جے، بجائے گئے برباد ہو گئے جے، تباہ ہو گئے جے. اللہ نے اس وعدہ سچا کر وکھایا ہے. مطلب کی ہے تو انو رب نے ذلیل کر دیتا ہے. مصطفیٰ دا صدقہ غلاماں نو اللہ نے عزت عطا فرمائی ہے. عمر فاروق عرض کردے نے سونیا میں تعجب ہویا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کٹیاں تونا انہاں نال تسی کلام پہ کر دیو. کملی والے آئے تہاڈی گل سن دے نے. میرے نبی امام الانبیاء نے فرمایا اے عمر تو انہاں تو بہتا نہیں سندا، مطلب کی تیرے تو زیادہ محمد دی آواز سن دے. ہن کافر دی کٹی تون کھوہ وچ پئی ہووے تے او نبی پاک دا کلام سن سکدی ہے.
تے جڑا آندا ہے مدینے پڑھو جا کے ایتھے صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ نہ پڑھو، کیوں نہ پڑھیے؟ وہ سن دے نہیں۔ میں کیا تیرا ہوئے گا جڑا نہیں سندا؟ میرے تے امام نے قرآن دی آیت دا ترجمہ کر کے حدیث رسول دا مفہوم بیان کر کے دس دیتا ہے۔ آپ فرماتے نے واللہ وہ سن لیں گے، فریاد کو پہنچیں گے، واللہ وہ سن لیں گے، فریاد کو پہنچیں گے۔ اتنا بھی تو ہو کوئی جو یاد کرے دل سے، دلوں مصطفیٰ نو سد مار، مصطفیٰ سن دے بھی نے مدد بھی فرما۔ آخری بات، سرکار نماز پڑھ رہے ہیں میدان بدر وچی، وقت آیا نماز دا، نماز پڑھ رہے ہیں۔ نماز پڑھ دیاں نا کریم آقا علیہ السلام مسکرا پے، مسکرائے تے نماز ہو گئی مکمل تے صحابہ عرض کیتی کملی والے آ اے تسی نماز وچ مسکرا رہے سو خیر ہے؟ تواڈے لباں تے مسکراہٹ سی کملی والے آ۔ ہن دسو صحابہ نماز پڑھ دے پے سن تے نماز وچ بندے دا دھیان کتھے ہونا چاہیے؟ بولو، سجدے والی جگہ تے کتھے ہونا چاہیے؟ کئی بندے اللہ دے ہو جے بھی نے وہ انج نماز پڑھ دے نالے مسجد دے سارے پکھے گن جاندے نے، کنے لگے نے اس مسجد تے، ٹیلاں گن جاندے نے کیڑے رنگ دیاں لگیاں نے۔ دھیان کتھے آ؟ سجدے چ، شریعت آندی دھیان سجدے والی جگہ تے آ۔ صحابہ نے پوچھیا سونیا تسی نماز وچ مسکرا رہے سو، صحابہ کدھر پہ ویندے سن؟ صحابہ دی نماز ہوئی کہ نہ؟ وہ بھی مولوی نے جڑے نبی دا خیال آ جائے نماز نہیں ہوندی تے جڑے ویکھدے ہی نبی پاک ول پے نے نماز وچ، انہاں دی ہوئی ہے کہ نہیں؟ صحابہ حضور ول ویکھدے پے نماز دے وچ، نماز پڑھدے سن صحابہ دوران نماز۔ میں وکھانا کتاباں چ انج کر کے سرکار دے چہرہ ودعا نو ویکھدے نے، انج کر کے سرکار دے چہرہ ودعا نو ویکھدے نے۔ جڑے ادھر نے وہ اس طریقے نال ویکھ رہے نے، جڑے ادھر نے وہ اس طریقے نال ویکھ رہے نے۔ او دسو بیلے دے مفتیو قاضیو، صحابہ دی نماز ہوئی ہے کہ نہیں؟ کوئی ماں نے جمیا نہیں جڑا آکھے نہیں ہوئی۔ کیوں؟ جواب اے آ اوے تیرا میرا منہ صرف کعبے وال ہوندا ہے، او صحابہ دا منہ کعبے وال نہیں، کعبے دے کعبے وال ہو رہا ہے۔ صحابہ کنوں ویکھ رہے نے؟ کعبے دے۔ انت قبلتی، سونیا تو کعبے دا بھی کعبہ ہے، یہ کعبے وال ہو رہا۔ مصطفیٰ جان رحمت امام الانبیاء دا چہرہ ودعا کعبے دا بھی کعبہ ہے۔ حضور نے فرمایا سننی یہ گل بھی کیوں مسکرایا میں؟ جی سونا، فرمایا جدو جنگ مکمل ہو گئی جبریل امین دی معیت دے اندر فرشتے آئے سن ساڈی مدد واسطے، اللہ نے فرشتے زمین دے اوتے اتارے سن۔ میدان بدر دے اندر فرشتے لڑدے رہے نے۔ اے صحابہ جنہاں نو تساں ویکھیا اے مارن دا ارادہ تساں کیتا اے، انہاں دیاں توڑاں پہلے کٹیاں گئیاں نے، انہاں دے اعضاء چوں خون دے فوارے پہلے نکلدے ویکھے جے۔ صحابہ اے فرشتے سن جڑے لڑ رہے سن۔ نبی کریم امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا سن لو میرے غلامو، میں اس واسطے مسکرا رہا تھا جدو جنگ مکمل ہو گئی ہے جبریل امین نے فرشتیاں نو آکھیا چلو جنگ مکمل ہو گئی ہن چلیے، ادھروں میں نماز پیا پڑھنا وا، تسی نماز پہ پڑھ رہے ہو، میرے پیچھے نماز دے اندر مصروف ہو، میری اقتدا وچ نماز پہ پڑھ دے ہو۔ میں ویکھیا جبریل امین پہلے آسمان دے دروازے تے گئے نے، اگوں دروازہ بند۔ جبریل آندے نے دروازہ کھولو، پوچھیا قدرت والے دے جبریل دس تے صحیح، میرے مصطفیٰ کو اجازت لے کے آئے۔ اجازت لئیو؟ نہیں جی اجازت، مکمل ہو گیا کم۔ جدو جنگ مک گئی اسلام نو فتح ہوئی، میں فرشتیاں نو نال لے آتے واپس آ گئے۔ آواز قدرت آندی ہے جبریل اونی دیر دروازہ نہیں کھلنا جدو تک ختم نبوت دے تاجدار دی اجازت لے کے نہ آوے۔ سرکار فرما دینے میں نماز پیا پڑھنا وا، جبریل میرے سامنے آ کے ہاتھ بن کے اجازت پیا مانگدا ہے، ہاتھ بن کے اجازت پیا مانگدا ہے۔ میں تا مسکرایا وا
جبریل جان گیا میں اللہ دی نگاہ وچ مصطفیٰ دا کڈا اونچا مقام ہے. جبریل جان گیا ہے میرا کڈا اونچا مقام ہے، تو اوویں ٹر گیا ہے. جا جبریل اونی دیر دروازے بند رہن گے جد تک مصطفیٰ اجازت نہ دین گے. ملک کونین میں انبیاء تاجدار، تاجداروں کا آقا، بولو تاجداروں کا آقا ہمارا نبی.